بسم اللہ الرحمن الرحیم اعلموا انما الحیات الدنیا لعب ولهو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط جڑا لفظ دشمن ہے اے دے 4 حروف نے۔ دال، شین، میم اور نون۔ جویں لفظ دشمن دے حروف 4 نے ایویں زندگی دے اندر انسان دے دشمن بھی 4 نے۔ پہلے دشمن دا نام دال تو شروع ہوتا ہے، دوسرے دا نام شین تو شروع ہوتا ہے، تیسرے دا نام میم تو شروع ہوتا ہے اور چوتھے دا نون تو شروع ہوتا ہے۔ دال تو دنیا، شین تو شیطان، میم تو مال تے نون تو نفس۔ اے 4 بندے دے دشمن۔ دنیا بھی بے وفا ہے، شیطان بھی بے وفا ہے، اور مال بھی بے وفا تے نفس بھی بے وفا۔ اینا 4 چوں پہلے دوواں دا آپس اندر گہرا تعلق ہے، دنیا دا اور شیطان دا، کیونکہ شیطان دنیا دے وچ یہ آخرت وچ نہیں ہونا۔ اگوں پھر شیطان دے 2 جال نے انسان نو پھسان لئی 2 ہتھیار نے۔ پہلا ہتھیار مال دا، تیرا مکان بڑا وڈا ہونا چاہیے، تیرے کول کار بڑی عالی شان ہونی چاہیے، تیرا بنگلہ بڑا زبردست ہونا چاہیے، تو جناب بڑا سوٹٹ بوڈٹ تینوں بننا چاہیے، مال تیرے کول وادو ہونا چاہیے۔ پہلے شیطان اے ہتھیار بندے تے سٹ دے تے پھر بندہ مال دی حوث وچ آخرت بھول جاتا ہے۔
مال جمع کردا ہے تے جدو مال آ جاندا ہے تے پھر شیطان کہندا ہے ہن تینوں ٹینشن کا دیئے، ہن عیش کر، موج کر، جڑی لڑکی پسند آوے مال دے کے خرید لے، جڑی محفل پسند لگے پیسہ لا کے خرید لے، جڑا بندہ تیرے تو اونچا نکلدا ہے پیسے دے کے مروا لے۔ پہلے مال والا ہتھیار استعمال کردا ہے، جدو مال آ جاندا ہے پھر نفس والا ہتھیار استعمال کردا ہے۔ نتیجہ یہ نکلدا ہے کہ بندہ اپنے نفس دی من مانی کردا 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 مر جاندا ہے تے جدو قبر وچ جاندا ہے نہ قبر وچ دنیا آندی ہے، نہ شیطان آندا ہے، نہ مال آندا ہے، نہ نفس آندا ہے۔ اوتھے پھر انسان نو کلے نو حساب و کتاب دینا پیندا ہے۔ میرے محترم بھائیو، جڑی دنیا اور شیطان اللہ نے انہاں دوواں تو حقارت دا ذکر کیتا ہے، انہاں دوواں تو نفرت دا ذکر کیتا ہے کہ تواڈے دل وچ انہاں دوواں دی نفرت ہوئے، حقارت ہوئے، بے رغبتی ہوئے۔ وہ دی وجہ یہ ہے کہ ایدہ متبادل کوئی نہیں، تے اگلیاں دو چیزاں جڑیاں نے وہ آخرت وچ بھی ہونیاں نے، مال بھی آخرت وچ ہونا ہے تے نفس بھی آخرت وچ ہونا ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے انہاں دوواں چیزاں نو سدھارن دا طریقہ بیان کیتا ہے۔ مال حرام نو حلال کیویں کیتا جائے گا، نفس اگر برا ہے تو اس برے نفس نو اچھا نفس کیویں بنایا جائے گا، ایدے طریقے اور ایدے ضابطے اللہ نے کتاب مبین اندر ذکر کیتے ہیں۔ میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر تہاڈے سامنے بعون اللہ تعالی انہاں چاراں چیزاں دے متعلق گفتگو کرنی ہے۔ گفتگو میں کرنی ہے تے تسی بھی کم چار ہی کرنے ہیں۔ کنے کم کرنے؟ بولو، چار۔ پہلے سننا ہے، پھر سمجھنا ہے، پھر عمل کرنا ہے تے پھر اپنے کوڑ نہیں رکھنا، اس پورے جمعے نو اگے بھی پہنچا دینا ہے تاکہ اور بھی لوگ راہ راست تے آ جائیں۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا وَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَهْوًا وَغَرَّتْهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا وَذَكِّرْ بِهِ نَفْسًا وَذَكِّرْ بِهِ أَن تُبْصَلَ نَفْسٌ بِمَا كَسَبَتْ لَيْسَ لَهَا مِن دُونِ اللَّهِ وَلِيٌّ وَلَا شَفِيعٌ۔
فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی وَذَرِ الَّذِينَ چھوڑ دیو نہ لوگانو وَذَرِ الَّذِينَ انہاں لوگاں تے دعوت دا اثر نہیں ہو سکدا انہاں لوگاں تے تقریراں دا اثر نہیں ہو سکدا انہاں لوگاں تے جمعہ دا اثر نہیں ہو سکدا جنی مرضی وعد و نصیحت کردا رہے میرے سونیا انہاں لوگاں نو چھوڑ دے کوئی فائدہ نہیں محبوبہ اللہ کیڑے لوگ نے فرمایا الذین اتخذوا دینہم لعبا ولہوا فرمایا جنہ لوگاں نے دین و مذاق بنا لیا جنہ لوگاں نے دین و تماشا بنا لیا جنہ لوگاں نے دین دا مذاق اڑانا شروع کر دیتا اے فیس بک ویکھو ہاں اے کئی مسلمان نوجوان دین دا مذاق اڑا کے ویڈیو بنا کے نیٹ تے دیندے نے تاکہ لوگ ہس کے زیادہ ساڑھے تو متاثر ہوں چار بندے پیچھے کھڑے نے امام بن کے اگے کھڑا ہے تے امام جدو سجدے دی حالت اندر چلا جاندہ ہے تے پچھو چواں بندیاں دے وچوں کوئی بندہ امام نو چھیڑ دا ہے ادھے نال غلط حرکت کر دا ہے تے وہ امام وچے ہی نماز دے سجدے چو کھڑا ہو کر کے انہوں نے کٹن ڈے پیندا ہے اے ویڈیو بنائیے اے نیٹ تے چاڑیے کیوں تاکہ لوگ زیادہ ویکھن اے کسے نے نہیں ویکھیا کہ دین دا مذاق اڑایا جا رہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ فرمایا وَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَعْوًا محبوبہ دفع کرو اینا لوگانو کوئی او جس نبی دے ذمہ اللہ نے لایا ہے کہ سونیاں تسی پوری دنیا دے لوگاں دی اصلاح کرنی ہے اس نبی نو اللہ کہہ رہے نے سونیاں چھڑ دے اینا دی اصلاح دی لوڑی کوئی نہیں ایڈے گندے نے سدھے ہو ہی نہیں سکتے اللہ اکبر اللہ توجہ کرنا درا میں 2-4 دن پہلے ویکھ رہا سا ایک بدبخت نوجوان دعا کر دے کہندا یا اللہ مال دیتا مال دے کے لے لیا یا اللہ میں نو کاروبار دیتا کاروبار دے کے لے لیا تے بیوی دیتی تے دے کے بھولی گیا ہے وہ کدوں واپس لینی صرف مذاق بنا رہا ہے دعا کی کیتی جا رہی ہے مذاق کیتا جا رہا ہے شریعت دا مذاق اڑایا جا رہا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ بلکہ ایک بندہ تے سپیشلی رن مرید دے نام تو معروف ہے اور وہ کہندا ہے ماما ٹھنڈیاں چھاواں نہیں بڑھیاں ٹھنڈیاں چھاواں وہ کہندا ہے جو کچھ بڑھی ویچے ماں کی شیا ماں کوئی شے اللہ دا قرآن پڑھیا پیا ہے اللہ فرماندے نے ماں دی عزت کرو اپنے والد دا احترام کرو اے صرف دین دا مذاق اڑایا جا رہا ہے کہ میں فیمس ہو جاواں مینوں ویوز زیادہ پین مینوں گوریاں والوں ڈالر بہتے لبن اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات ذی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال دل دیاں تختیاں تے لکھ کر کے لے جاج دا جمعہ فرمایا وَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَعْوًا فرمایا محبوبہ انہوں سمجھانا انہوں نے دین و مذاق بنا لیا ہے تے اللہ سنیا دین دا مذاق کیوں ڈان لگ پہنے وجہ کی بڑھیں گے فرمایا وَغَرَّتُهُمُ الْحَيَاةُ
حیات الدنیا، فرمایا اصل وچ دنیا دی زندگی نے انہاں نال دشمنی کر لئی ہے، دنیا نے انہاں نوں دھوکے وچ پا دتا ہے، انہاں سمجھیا جو کچھ ہے سارا کچھ دنیا دے اندر۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ فرماتے نے الذین یستحبون الحیات الدنیا، فرمایا او لوگ جڑے دنیا دی زندگی نال محبت کر بیٹھے نے، جڑے دنیا نال پیار پا کے بیٹھ گئے نے۔ اللہ اکبر، اللہ تے پھر ہویا کی یہ جدو دنیا نال پیار پا لیا تے نتیجہ کی نکلیا، فرمایا وَيَصُدُّونَ عَنْ سَبِيلِ اللَّهِ، پھر لوکاں نو اللہ دے رستے تو روکن لگ پینے، لوکاں نو دین تو دور کر لگ پینے، لوکاں نو دین حنیف تو منع کر لگ پینے۔ قرآن نہیں سن دے اور بڑا کچھ سن دے نے، قرآن نہیں سنا دے اور بڑا کچھ سنا دے نے۔ 2 گھنٹے دی تقریر وچ قرآن دی ایک آیت بھی نہیں پڑھ دے۔ وَيَصُدُّونَ عَنْ سَبِيلِ اللَّهِ، اللہ دے رستے تو لوکاں نو روک دے پینے جدے لوگ۔ وَيَبْغُونَهَا عِوَجًا، دین دا لباس دا اوڑھ کر کے تے دین تو الگ ہوندے پھر دینے، دین وچ ٹیڑا پن تلاش کر دینے۔ دین اندر کجر بھی تلاش، مولی صاحب اے کوئی لبنا حدیث جد وچ سود دا کوئی ذکر ہوئے کہ جائزے، مولانا میں تانوں وڈا وڈا دے دلوا دیاں گا، کوئی لبنا جد وچ سود دا کوئی لب جائے کہ جائزے نا۔ اللہ اکبر، اللہ ویکھو نا جی ٹھول کی بجانا تے جائزے، ماڑا موٹا ٹھمکا جلگ جائے تے دے وچ حرج کیے، تھوڑا بہتا جی ٹپ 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 ہووے تے کادا خرجے۔ مولانا جی ارطغرل ڈرامہ ویکھ لیا تے کیڑا گناہ کر لیا ہے، ارطغرل ڈرامہ ویکھ لیا تے کیڑی غلطی کر لئی نا، انج دے ماڑے موٹے ڈرامے تے ویکھے جا سکدے نے نا۔ فرمایا وَيَبْغُونَهَا عِوَجًا، دین وچ ٹیڑا پن تلاش کر دینے، ادھر تے ادھر پکھ ڈنڈیاں ول بھجے پھر دینے، سیدھا رستہ دین حنیف دا چھڈی پھر دینے۔ فرمایا اولئک فی ضلال بعید، فرمایا میرے سونیا محبوبہ اے لوگ گمرائی دے ایڈے ڈونگے کھوہ وچ ڈگ پینے کہ نہ دے واپس آن دے رستے بند ہو چکے نے۔ ضلال بعید، دور دی گمراہی۔ اللہ اکبر، اللہ توجہ کر، اللہ انج دے لوگاں کو بچا کے رکھے، اللہ سانو اپنے دین دے رستے تے قائم رکھے۔ اللہ اکبر، اللہ نا محبت کریا کر دنیا نال، جے محبت کرنی ہے تے رب نال محبت کریا کر۔ اللہ اکبر، اللہ جے پیار کرنا ہے تے محمد رسول اللہ نال کریا کر، جے دل وچ محبت بٹھانی ہے تے کملی والے دی بٹھایا کر۔ دل نبی دے پیار کولوں رج دائی نہیں، دل نبی دے پیار کولوں رج دائی نہیں، سونا ہو جیا جگ وچوں لب دائی نہیں۔ میرے نبی دی زبان میرے واسطے قرآن، کسی اور دا بیان چنگا لگ دائی نہیں۔ اللہ اکبر، محبت ہی کرنی ہے نا، دل وچ پیار ہی بٹھانا ہے نا، اللہ تے رب دے قرآن دا بٹھایا کر۔
دل اندر محبت دی بٹھانی ہے تے میرے نبی دے شہر مدینے دی بٹھایا بڑے دن ہو گئے نا آج دل کردہ مدینے دا ترانہ بول جاواں دل وچ پیار بٹھانا ہے تے مدینے دا بٹھایا کر دل وچ محبت رکھنی ہے تے مدینے دی رکھیا کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ والا مدینے دی گل کردا ہے اللہ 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 کی کہندے نے ہمیں چلتے چلتے قرارا گیا ہے ہمیں چلتے چلتے قرارا گیا ہے مدینے کا دیکھو بازارا گیا ہے ہمیں چلتے چلتے قرارا گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے میں پہنچا جو مکے تو رویا یہ کہہ کر میں پہنچا جو مکے تو رویا یہ کہہ کر میں پہنچا جو مکے تو رویا یہ کہہ کر خدایا کرم کر بیمارا گیا ہے خدایا کرم کر بیمارا گیا ہے مدینے کا دیکھو بازارا گیا ہے اور محبت دی گل سننا دراؤ پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہے پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہے پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہے مدینے کا موسم بہار آ گیا ہے مدینے کا موسم بہار آ گیا ہے ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یستحبون الحیاة الدنیا ویسدون عن سبیل اللہ ویبغونها عوجا اولئک فی ضلال بعید اللہ تیسرا مقام اللہ دے قرآن دا اے سورہ الحدید ہے آیت نمبر 20 او جی میں کہیں دے نا او 20 مقا دیتی فلانے بندے نے اللہ نے آیت نمبر 20 ویچ 20 مقا چھٹیے اللہ رب العزت فرما دے نے فرمایا اعلمو انما الحیات الدنیا لعب و لہو و زینت و تفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد فرمایا کائنات دے دنیا دی زندگی کی ہے اللہ نے 4 مرحلے بندے دے بیان کیتے نے 4 ہی دشمن نے تے زندگی دے مرحلے بھی 4 ہی نے کیڑے کیڑے فرمایا اعلمو جان لو خبردار دل دیاں تختیاں تے نوٹ گالا کی نوٹ کر لئیے فرمایا انما الحیات الدنیا ہے دنیا دی زندگی کی اللہ کی یہ فرمایا لائبن و لہون پہلے نمبر تے کھیل تماشائے جدو بچہ چھوٹا جا ہندہ ہے نا کھیڑی جاندہ ہے کھیڑی جاندہ ہے کھیڑی جاندہ ہے جدو دنے ویکھو کھیل رہا ہے رات ویکھو کھیل رہا ہے بار جا رہا
अम्मा पुछदी है किथे चला, मैं खेलन चला वा। हर वक्त खेली जांदा है। जिंदगी दा पहला मरहला खेल दा ते अगला मरहला की है। फरमाया वज़ीनतुन, दुनिया दी जिंदगी दा दूसरा मरहला बंदे दे सोने होण दा। उमर जनाब जदों 25 सालां तो टप जांदी है ना, जवानी चढ़ जांदा है ते फिर हर वेले शीशे अगे ही खड़ा रहिंदा है। कदी इधरों वाल ऐनू पांदा है, कदी इधरों वाल ऐनू पांदा है, नवे नवे कपड़े पांदा है, नवियां नवियां करीमां लगांदा है ते हर वेले शीशे दे के खलो के अपने आप नू वेखदा रहिंदा है। मैं जिथे जावां मैं सोहना लगा, मैं जिथों लंघ जावां लोग मेरे वल वेखण लग जान। वज़ीनतुन, दूसरा मरहला ते तीसरा मरहला केड़ा है? वतफाखुरुम बैनकुम, फिर तीसरा मलखा फखर दा आ जांदा है। 35-40 सालां तो उत्ते टपदा है ना, दौड़ियां च जान आ गई है और गुलाबी रुखसार बन गए ने, इहदे रुखसारां ते गुलाबी आ गई है ना, इहदे जनाब होंठ सुरख हो गए ने। कहंदा मैं बड़ी दुनिया फिरी है, मैं बड़े बड़े लोकां नू जानना वा, मैं पत्थर ते मारा पैर ते पत्थर तबाह करके रख देवां, मैं लड़ पवां तेरे नाल, मैं मार के मुक्का तेरा मुंह तोड़ देवां। मेरे च बड़ी ताकत है, मेरे च बड़ी पावर है, लड़ना ही मेरे नाल, घुलना ही मेरे नाल। वतफाखुरुम बैनकुम, फखर करदा फिरदा है, गुरूर करदा फिरदा है, अपनी जवानी ते तरांदा फिरदा है। ये तीसरा मरहला है ते फिर चौथा मरहला आखिरी शुरू हो जाता है। वो केड़ा मरहला है? वतकासुरुम बैनकुम वतकासुरुन फिल अम्वाली वल औलाद, जदों पजामा तो टपदा है, जवानी ढलन लग जाती है, मुंह ते झरियां पैन लग जांदियां ने, उदों ख्याल आंदा है हाय हाय मैं ते मौजां विच रिया, कमाया कुछ नहीं, 5 बच्चे हो गए, 6 बच्चे हो गए, 7 बच्चे हो गए, इन्हां कित्थों खाना है, मैं मर गया ते पिछों इन्हां दा की बनना है। फिर दौलतां कट्ठियां करदा है, ना हलाल वेखदा है ना हराम वेखदा है, पैसे कट्ठे करदा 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 उम्मीदां दियां लम्मियां सोचां सोचदा सोचदा यकदम कबर दे गड़े विच डिग के मर जांदा है। जिंदगी मुक जांदी है पर बंदे दियां उम्मीदां नहीं मुकदियां। आ जिंदगी 4 शैयां बस। अल्लाह अकबर, अल्लाह में कुर्बताई दी अल्लाह वाला कहंदा है अल्लाह अल्लाह दुनिया नहीं बनदी बंदे दी, एवें बंदा है जानी दुनिया दा। इत्थे लोग बनाई फिरदे ने, इत्थे अड्डा है फानी दुनिया दा। कल वारस दो वरासत दे आपस विच लड़दे वेखे मैं। हफ्ता डेढ़ पहले दी बात है, कसूर अंदर 4 भरा कतल हो गए जमीन दे पिछे, 4 भरा मर गए जमीन दे पिछे, अब्बा भी मर गया जमीन दे पिछे। लड़ाइयां ते झगड़े गोलियां ते केस, भरा भरा नू मार रहा है, भरा भरा नू कतल करवा रहा है, भरा भरा दे बच्चे किडनैप करवा रहा है, भरा भरा दे कतल दे मनसूबे बना रहा है। रौला करदा है आओ टोए टिब्बे तेरे ने, आ पत्थर धरती मेरी आ, एक कहे धरती मेरी आ, दूजा कहे नहीं धरती मेरी आ। धरती ने जवाब दिता मियां ये तां दोवें विच अंधेरे ने, ना मैं ऐदियां ना मैं औदियां, ये तां दोवें बंदे मेरे ने, ये दोवें मेरे विच आने जे। अज मेरे लिए लड़ते, कल मैं इन्हों इंज खाना है कि इन्हां दा कफन भी नहीं लभना, इन्हां दी दाढ़ी ते सिर दा वाल भी नहीं लभना। आज दुनिया दुश्मन बंदे। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार। अल्लाह दी जात दुनिया तो बेरगबती इख्तियार करम दी तौफीक अता फरमाए। प्यार ना पाओ दुनिया नाल, मोहब्बत ना करो दुनिया नाल, कोई फायदा नहीं। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार। गौर कर दे जाना ते बंदे दा दूसरा दुश्मन कौन है? शैतान। कौन है?
بولو سارے کون ہے؟ شیطان ہے۔ اللہ فرماتے ہیں ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا، فرمایا کائنات دے لوگو شیطان تواڈا ازلی دشمن ہے، اینو اپنا دشمنی سمجھیا جے، اینو اپنا سجن سمجھیا جے، اینو اپنا بیلی نہ سمجھیا جے، ایک کدی بھی تواڈے نال سجن والیاں گلاں نہیں کر سکدا، ایک کدی بھی تواڈا اپنا نہیں ہو سکدا، جدو بھی مارے گا ڈانگی مارے گا، جدو بھی کرے گا نقصان ہی کرے گا، جدو بھی سوچے گا تواڈے بارے گندا سوچے گا۔ اللہ اکبر، قرآن پاک اندر اللہ نے 9 یا 10 مقامات تے بار بار آکھیا انہو لکم عدو مبین، شیطان تواڈا کھلا دشمن ہے، ایڈا واضح دشمن ہے کہ دی دشمنی لئی دلیل دی لوڑ ہی کوئی نہیں، بڑا بڑا دشمن ہے۔ تے فیصلہ بادیا مسجد عائشہ وچ جمعہ پڑھن واسطے آن والیا میرے ویرا، جڑا شیطان ہے نا ایدیاں 2 قسماں نے، کئی شیطان جنہاں وچوں ہوندے نے تے کئی شیطان بندیاں وچوں ہوندے نے۔ فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ فرمایا کئی شیطان جنہاں وچوں تے کئی شیطان انساناں وچوں، جڑے جنہاں وچوں نے ہے تے وہ بھی خطرناک نے، پر جڑے انساناں وچوں نے وہ زیادہ خطرناک نے۔ وہ دی بجائے دے جڑا شیطان جنہاں وچوں ہے نا، وہ دے کدی باں تو پھڑ کے نہیں آکھیا تینوں شراب پلاواں، وہ نے کدی باں تو پھڑ کے نہیں آکھیا گانے سنن چلیے، وہ نے کدی بازو تو پکڑ کے نہیں آکھیا زنا کریے۔ جڑا بندیاں وچوں شیطان ہے نا، وہ پھڑ کے بندے نو باہوں لے جاندا ہے برائی وال، وہ کھچ کے بندے نو لے جاندا ہے زنا وال، تے پھر کم بھی بندے دے نہیں جاندا۔ اللہ اکبر، اللہ دعا کریا کر اللہ دی ذات اس شیطان کڑو اور جناب اس دشمن کڑو میں تینوں بچا کے رکھے۔ اللہ دے حضور دعاواں کریا کر دے آکھیا کر سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا، سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا، تو ہی پالنا ہے اللہ، تو ہی پالنا ہے، کیویں تیرا بوا چھڈا میں، تیرے بوے وچ بے کے لکیراں کڈا میں، تیواں اکھیاں دا پانی بھی نچوڑ مالکا، سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار دوجا دشمن ہو گیا بندے دا، تے تیسرا دشمن کیڑا انسان دا، ذرا تیسرے دشمن تے غور کرنا۔ تیسرا دشمن بندے دا مال ہے، تیسرا دشمن بندے دی جائیداد ہے۔ کولے تے ہر کوئی دشمن، مال کولے تے ہر کوئی، مال کولے پرا دشمن، مال کولے تے جناب پتر دشمن، مال کولے تے جناب سجن دشمن، مال کولے تے ہر کوئی دشمن بنیا پھر دے۔ ایتھے مال دی خاطر پراواں پراواں نو قتل کیتا ہے، ایتھے مال دی خاطر پتراں پیو دا قتل کیتا ہے، ایتھے مال دی خاطر بچیاں اپنی ماں دا قتل کیتا ہے، ایتھے مال دی خاطر بیگم اپنے خامد مروا دیتے نے، ایتھے مال دی خاطر گوانڈیاں گوانڈی مروا دیتے نے، ایتھے مال دی خاطر یاراں یار مروا دیتے نے۔ مال بندے دا بڑا بڑا دشمن ہے۔ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔
بندے دا دشمن تے جے دے کول مال کوئی نہیں ٹینشن ہی کوئی نہیں مال پہلے ایس جے بی پاندا ہے پھر ڈر لگدا ہے پھر ایتھے پاندا ہے پھر اتھوں ڈر لگدا ہے پھر ایک ہور جیب بنائی سو اوتھے پاندا ہے پھر اتھوں ڈر لگدا ہے پھر دراز چ لکوندا ہے پھر ٹرنک چ رکھدا ہے پھر پیٹی وچ رکھدا ہے پھر ڈر لگدا ہے پھر جناب پھر بینک چ لے جاندا ہے پھر بینک چاندیاں بھی ڈردا ہے تے بینک چوں جاندیاں بھی ڈردا ہے ڈری جاندا ہے مال کو تے جے کول مال کو نہیں انہوں ٹینشن ہے وہ آرام نہ سد کہندے نے کسی ماڑے غریب بندے دے گھر چور آ گیا نا تو انہوں پتہ لگ گیا بھی چور آ گیا انہیں ہاں خیر ہے ذرا کر لبے جو کرنا ہے وہ بیچارہ کھپدا کھپدا پھریا جدو کچھ نہ لبیا نا تو کہندا کمڑیا مینوں دنے اتھوں کچھ نہیں لبدا تو رات نو لبدا پھرنا مینوں کدے دنے کچھ نہیں لبیا تو رات نو لبدا پھرنا ٹل لا لے بلکہ ممی تیرے نال رلنا اپا دوویں رل کے لبنے لبنا لبنا کچھ نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار مال بندے دا بڑا بڑا دشمن ہے دوسرا مقام سنی اللہ دے قرآن دا فرمایا ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا فرمایا جڑا بندہ ہے کی کردا ہے مال جمع بھی کردا ہے تے گن گن کے رکھدا ہے 1 لاکھ ہو گیا ہن 2 لاکھ ہو گیا ہن 3 لاکھ ہو گیا ہن 4 لاکھ ہو گیا ہن ایک دکان ہے 2 دکاناں گنی جاندا ہے تے خیال کی کردا ہے یحسب ان مالہ اخلدا سمجھدا ہے میرا مال کوئی نہیں لے کے جان والا یہ سارا کچھ میرے کم آنا ہے اللہ فرماتے نے پھر ایک وقت انج آئے گا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها زمین خزانے کڈ کے باہر رکھ دے گی تے مال تے ٹھگ لگ جان گے تے پھر بندہ رو کے کہے گا وقال الانسان ما لها اے میرا مال ہے جدی خاطر میں نمازاں چھڑ دیتیاں جدی خاطر میں تہجداں چھڑ دیتیاں جدی خاطر میں ابے دا قتل کر دیتا جدی خاطر میں پراواں دا خون کر دیتا تے اج کیے اج ٹھیر لگیا تے کو مال دے نیڑے نہیں لگدا میرے ویر سونیا مال بندے دا دشمن ہے مال پیچھے زندگی برباد نہ کریا کر مفسرین نے نا اللہ اکبر اللہ ایک بنی اسرائیلی روایت دا ذکر کیتا ہے فرماندے نے ملک الموت کو پوچھیا گیا و تو جان کڈنا ہے نا روحاں قبض کرنا ہے نا تے کدی کسے دی روح کڈ لگیا تینوں ترس آیا ہوے تے دسنا انہاں آکھیا ہاں ہاں مینوں دو جدیاں 2 روحاں کڈ لگیا ترس آیا ایک عورت دی روح ہے تے ایک بندے دی روح ہے انہاں دوواں دی روح کڈ لگیا مینوں ترس آیا تے رحم آیا کیڑے ایڈا ایک ماں اپنے بچے نو دودھ پلا رہی ہے ماں دی چھاتی نال بچہ لگا تے دودھ پی رہی آئے تے مینوں آکھیا گیا آرڈر دتا گیا جا کر کے ماں دی جان کڈ لے ماں دے جسم وچ روح کڈ لے تے روح کڈن لگیا تھوڑا جا میرے دل نو جھٹکا لگا بیچارہ بچہ دودھ پیا پیندا ہے ماں دی روح کڈ لواں تے بچے دا کی بنے گا ایک ادو تھوڑا جا دل میرا نرم ہویا تے دوسرا شداد بری ہویا جدو شداد انہیں اپنی ساری زندگی دا مال کٹھا کیتا ساری زندگی دا خزانہ جمع کیتا سارا کچھ جمع کر کے بڑھا کے تینے جنت بڑھا لئی کہنے لگا پتہ نہیں اتھے لبنی ہے کہ نہیں لبنی ایتھے میں آپ تیار کر لئیے رب نے پتہ نہیں دینی ہے کہ نہیں دینی ایتھے جنت میں آپ بڑھا لئیے ایتھے جنت میں آپ تیار کر لئیے ساری زندگی دا مال کٹھا کر کے جنت کہندا میں بنائی ہے تے جدو دے وچ قدم رکھن لگا عرشاں والے رب نے فرمایا ملک الموت ایک قدم وچ ہووے تے دوجا باہر ہووے جان کڈنا روح کڈنا تے جسم وچوں جان کھچ لینا تے ملک الموت کہندے نے میں جدو دی روح کڈن لگا نا تے مینوں تھوڑا جا ترس آیا ساری زندگی دا جو مال کھپا دیتا ہے تے چلو کو 2-4 دن وچ عیش کاری لیندا تے چنگا سی اللہ فرماتے نے ملک
ملکل موت گل سن لے تینوں انہاں دوواں تے ترسایا ہے میں رب ہاں واقف عالم الغیب آخر میں تینوں چھپیاں گلاں دساں اللہ کی گل فرمایا او ماں جڑی سی جڑی ماں اپنے بچے نو دودھ پلاندی پئی سی نا او دی چھاتی نال جڑا بچہ دودھ پیندا پیا سی نا جدی تو جان کڈی اے جڑا بچہ پیچھے بچیا ہے بچہ شداد ہے اسے بچے دا نام شداد ہے ماں دا دودھ نہیں ملیا اسی اپنی رحمت دے سائے تے پالیا اسی انو کھلاندے رہے اسی انو پلاندے رہے ماں کھو کے دولتاں دتیاں ماں کھو کے مال دیتا ماں کھو کے مال تے جائیداداں دے دتیاں تے جدو پیسہ آ گیا مال آ گیا تے سانو ہی سیدھا ہو گیا ہے کہندا میں جنت بنانی ہے تاں تینوں آکھیا ایک پیر بار ہووے ایک پیر وچ ہووے تے جان کڈ تاکہ قیامت تک آن والے جھوٹے مالداراں نوں پتہ لگ جائے کہ رب مالداراں دا حشر کیویں دا کردا ہے مال دی حیثیت اللہ اکبر اللہ تعالیٰ فرما دینے فرمایا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا میں کہ بھی گل سنا کرنا آج بھی سنا مانگا اے جڑا توڑا فیصلہ باب دینا فیصلہ باب تو شیخو پرے وال جام دیا رستے دے اندر ایک شہر آمدہ ہے جنہوں کھڑیاں بالا کیا جاندہ کئی بندے بھی جو آئے بیٹھے ہونگے نا وہی 25-30 سال پہلے دعویٰ کیا ہے کھڑیاں والا دے وچ ایک بڑا زبردست ایکسیڈنٹ ہو گیا ہے کچھ بندے مر گئے نے کچھ بندے زخمی ہو گئے نے مر جان والیاں دیاں ڈیڈ باڈیاں چوکے سیڈ تے لگائیاں گئیاں اللہ اکبر اعلان کر دیتے گئے 2020 نہیں جو چینل تے الرٹ نیوز چل جائے فوناں تے خبراں تے میسج پہنچا دیتے جان سپیکراں دے وچ مساجد اعلان کیتا گیا لوگ ایکسیڈنٹ بڑا بڑا ہو گیا تے اپنی میتاں پچھان کے لے جاؤ نا لوگ آگئے اپنی میتاں لے کر کے چلے گئے ایک بابا مریا ہے تے شام تک وہ دی میت پئی رہی ہے وہ کوئی جانن والا نہیں آیا وہ دی پہچان نہیں کیتی گئی وہ دی پہچان نہیں ہوئی اللہ تے پھر کی کیتا ہے شام نو لوکاں رل کر کے آپس اندر پیسے کٹھے کیتے نے کسی نے 100 روپیہ دیتا کسی نے 50 روپیہ دیتا اس بابے دے کفن دا کپڑا لے آمدہ کیا ہے تے پھر بابے نو غسل دیتا ہے پھر بابے نو کفن دیتا ہے تے جنازہ پڑھا کے دفن کر دیتا ہے 4 دن گزر جان تو بعد اس بابے دے پتر لب دے پہنچے نے تے پتہ لگا ہے اور جس بابے دے کفن واسطے پیسے کٹھے کیتے گئے سن او بابا 15 مربیاں دا مالک ہے او بابا 15 مربیاں دا مالک ہے ایتھے 15 مربیاں دا مالک مریا ہے چندے دا جناب کفن پا کے مریا ہے اللہ اکبر اللہ میرے پیرے مالاں دا تے جائیداداں دا کوئی بھروسہ نہیں ہے مال بندے دا دشمن ہے اللہ اکبر اللہ نہ مال نہ مان کر وارثاں دا اللہ اکبر وارث سمیاں وارثاں فرماندے نے اللہ وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث لا وارث کر کے مار دائی وارث لا وارث کر کے مار دائی رب جدو مار دائے ادو لا وارث کر کے مار دائے مریا 15 مربیاں دا وارث سارا دن میت تھوپے پئی رہی ہے 15 مربیاں دا مالک مریا ہے سارا دن ڈیڈ باڈی جناب اتھے تھوپے تے کٹے وچ پئی رہی ہے 15 مربیاں دا مالک 15 مربیاں دا وارث لا وارث ہو کر کے دنیا تو ٹر گیا ہے پھر ماننا دشمن ہے کہ نہیں مال بندے دا دشمن ہے کہ نہیں مال بندے دا ہے کچھ سال پہلے دی بات ہے رمضان المبارک دے مہینے دی اندر میں کاموں کی دے اندر درس دینا ہوئے افطاری دا تے میں تھوڑا جب وقت پہلے چلا گیا تے میں ساتھیاں نو آکھیا یار جے ٹائم موجود ہے تے چلو یزدانی شہید رحمت اللہ علیہ دی قبر تو آنے یزدانی شہید رحمت اللہ علیہ دی قبر تے سی گئے اتفاق انجدہ کھویا ہے
ادھر اسی قبرستان دے قریب پہنچیاں ادھر جناب ایک گڈی آئی ایک ڈالا ہے وہ دے وچ میت سمیل آ رہی ہے بدبو آ رہی ہے اور جناب وہ دے جسم جو خون پیا ٹپکدا ہے اور دو بندے نکلے نے جناب اس گڈی دے وچوں انہاں جناب چکیا جو بندیاں نو کہندے نے یار ہاتھ پواویں اوتھے دفن کرنا قبر بنی پئی ہے بدبو نہیں ہے سمیل نہیں ہے خون نکلدا ہے پتہ نہیں وہ بیچاری لاش تے میت کدوں دا مریا ہے کوئی ہاتھ پوان واسطے تیار نہیں سمیل دی وجہ کر کے کوئی نیڑے جان واسطے تیار نہیں تے اللہ دی قسم میرے رونگٹے کھڑے ہو گئے میں سوچیا با مالکا اج دی میت نو ہاتھ نہیں کوئی پواندا پیا دیاں جائیداداں تے دے پتراں خرے کدوں دیاں وڈ لیاں ہون گیاں میت دا وارث کوئی نہیں بندا اوے میت دا اس مٹی دے جسم دا کوئی وارث نہیں بندا تے کاراں دے وارث بڑے جم پیندے نے اس مٹی دے بدن دا اس مٹی دے پتلے دا کوئی وارث نہیں بندا جائیداداں دے بڑے وارث اٹھ پیندے نے اوے کہندا میرا بھی حصہ بندا ہے اوے کہندا میرا بھی حصہ بندا ہے مینوں بھی دے دیو نہیں کوئی وارث بندا تے اس مٹی دے پتلے دا کوئی وارث نہیں بندا اللہ اکبر اللہ پھر ماننا کہ مال بندے دا دشمن ہن رب دے در تے سر نو جھکا ہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونے تیری التجا ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوسن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونے تیری التجا ہن رب دے در تے بندے دا مال کیڑا ہے پر میں جڑا کھا لیا وہ تیرا مال ہے جڑا پہن لیا وہ تیرا مال ہے تے جڑا اللہ دے رستے جو دے دیتا وہ تیرا مال ہے باقی کچھ میرا نہیں کچھ تیرا نہیں وارثاں دا جنہ وانڈ لینا ہے یہ تیسرا دشمن ہے تے چوتھا بندے دا دشمن کیڑا ہے حضرات محترم چوتھا بندے دا دشمن بندے دا نفس ہے بندے دا اپنا نفس ہے نفس دیاں تین قسماں پہلے نمبر تے نفس امارہ دوسرے نمبر تے نفس لوامہ تیسرے نمبر تے نفس مطمئنہ یہ تین بندے دے وجود وچ نفس ہوندے نے پہلا نفس کیڑا ہے فرمایا وما ابرئ نفسی ان النفس لعمارۃ بالسوء الا ما رحم ربی یہ کون کہہ رہی ہے یہ جناب دے یوسف کہہ رہے ہیں یہ حضرت یوسف اپنی زبان چو فرما رہے ہیں ایتھے میں جواناں نو ویکھیا ہے کہندا مجھے اپنے آپ پر بڑا اعتماد ہے مجھے بڑا کانفیڈنس ہے وہ کعبہ کانفیڈنس تے کعبہ اعتماد ایتھے رب دا نبی بھی اپنے آپ تے اعتماد دی گل نہیں کردا کون یوسف سونا یوسف خوبصورت یوسف ہے تے جناب زلیخا بلایا برائی وال زلیخا کیا وے یوسف میری جوانی تیرے لئی وے یوسف میرا حسن تیرے لئی میرا شباب تیرے لئی میرا میک اپ تیرے لئی آ یوسف آنا کہے زلیخا یوسف میاں کہے زلیخا یوسف میاں اتے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں کہے زلیخا یوسف
یوسف میاں تیرے دند چنبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں آ یوسف میں سباب میں سنگار تیرے لئے کیتا ہے تے جناب یوسف فرماندے نے نا بی بی نا مینوں ڈر لگدا ہے حضرت امام ابن کثیر فرماندے نے جدو جناب یوسف نے فرمایا نا کہ میں نوں ڈر لگدا ہے تو نے اپنے پتھر دی مورت وال ویکھیا اپنا دوپٹا لا کے دے اوتے سٹ دیندا اونے آکھا لے یوسف رولا مک گیا ہے ہن تے کوئی نہیں ویکھدا ہن تے پت چھپ گیا ہے ہن تے میرا رب چھپ گیا ہے ہن تے معبود چھپ گیا ہے فرمایا گل سن زلیخا گل سننا تو لک سکنی ہے پر میں نہیں لک سکدا مینوں دسنا میں کدھر جاواں اے تیرا بت جدے تے پردہ پا دئیے تے لک جاندا ہے میرے مالک دی شان ہے وے رات دیاں طریقیاں دی اندر عرش بری تے بیٹھ کر کے کالے رنگ دی کیڑی کالے پتھر تے کالی رات نو تردی کھوے او کیڑی نو ویکھدا وی پیا ہے او دے پیراں دی آہٹ بھی سندا پیا ہے دس نہ زلیخا میں کڑے پاسے جاواں دس نہ میں چھپاں تے کیویں چھپاں حضرت یوسف برائی تو بچ گئے جیل چلے گئے جیل چو باہر آئے تے باہر آ کے فرماتے نے بلاؤ زلیخا نو لیاؤ زلیخا نو لیامدا گیا ہاں دس نہ کی ویکھیاں میرے اندر دس نہ میرے پلو تے کو داغ ویکھیا ہی کہ نہیں ویکھیا تے زلیخا کہندی ہے الان حس الحق ہن حق واضح ہو گیا ہے او دنیا دے لوگوں میں یوسف نو پویتر پایا میں یوسف نو پاک پایا میں یوسف دے بدن تے کوئی داغ تک نہیں ویکھیا تے میں قربان جاواں حضرت یوسف نے نہیں آکھیا ویکھیا جے میں کڈا پاک ہاں ویکھیا جے میں کڈا صاف ہاں جناب یوسف دی عاجزی نو ٹکی دیے فرماتے نے بما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء او لوگو اے نہ سمجھیا تے یوسف آپ بچیا ہے یوسف نو دے رب نے بچایا ہے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء میرا نفس میں برائی والا کہ جان والا ہے میرا نفس مینو برائی وال تھکیلن والا ہے نفس تے بندے نو برائی وال کھچ کے لے کے جاندا ہے میں یوسف بھی بچیاں وا تے رب دے کرم نال جے رب نہ بچاندا تے میں کتھوں بچدا حضرات زیبکار نفس دی پہلی قسم ہے اینو نفس امارا کہندے نے اے بندے نو برائی وال کر کے جاندا ہے اے بندے نو گانیاں وال کر کے جاندا ہے اس نفس دی اصلاح کرنی پیندی ہے اینو صبح شام دے اذکار دی خوراک کھوانی پیندی ہے اینو رب دے قرآن دی ڈوز دینی پیندی ہے اینو جناب ذکر اللہ دے انجیکشن لگانے پیندے نے اس نفس نو پاک کرن واسطے اس نفس نو قرآن دی تلاوت سنانی پیندی ہے جدو ڈیلی صبح شام دی ڈوز نو دیتی جاوے جدو رب دے قرآن دی تلاوت دی خوراک اس نفس نو دیتی جائے پھر نفس بدل جاندہ ہے پھر نفس لبامہ بن جاندہ ہے نفس لبامہ کیے فرمایا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ پھر نفس لوامہ بن جاندہ ہے پھر گناہ کر کے رون لگ پہندہ ہے پھر گناہ کر کے پشتان لگ پہندہ ہے پھر برائی کر کے نادمون لگ پہندہ ہے ہائے میں کیوں برائی کر بیٹھا وہ فیصلہ بادیا کوئی ضروری نہیں کہ بنیامین تینو تبلیغ کرے تے تو نہ سدھے رستے دیانے ایک مولوی رب نے تیرے وچ بھی پا دیتا ہے ایک خطیب اللہ نے تیرے سینے وچ بھی رکھیا ہے ایک عالم رب نے تیرے وچ پایا ہے ایک مفتی اللہ نے ہر بندے دے وچ رکھیا ہے جڑا بندے نو جھنجھوڑدا رہندا ہے تے بندے نو کہندا رہندا یار نہ ہی زنا کردا تے چنگا سی نہ ہی شرابا پیندا تے چنگا سی نہ ہی بدکاریاں کردا تے چنگا سی اے او مولوی ہے اس مولوی دا نام لوامہ ہے اس خطیب دا نام لوامہ ہے
ہے اس خطیب دیس نفس دا نام نفس لوامہ ہے جڑا ہر وقت بندے نو تبلیغ کردا رہندا ہے برائی دے رستے تو بچان واسطے نادم کردا رہندا ہے تے جدوں اسی ڈوز دتی جائیے خوراک دتی جائیے اور اس دوائی وچ کمی نہ پائیے پھر نفس لوامہ تو بدلدا ہے پھر بدل کر کے بڑا اونچا نفس بندا ہے بڑا پاکیزہ نفس بندا ہے بڑا پوتر نفس بندا ہے اس نفس دا نام نفس مطمئنہ ہے اس نفس دا نام نفس مطمئنہ ہے تے جدوں بندہ نفس مطمئنہ حاصل کردا ہے پھر کی بندا ہے فرمایا یا ایتھا النفس المطمئنہ مطمئنہ مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ پھر موت آندی نا تے جان کڈن والا فرشتہ آ کے کہندا ہے آ چلیے بندہ نہیں بولدا نفس بولدا ہے کدھر چلیے وہ کہندا ارجعی الی ربک تیرے رب والے چلیے رب کول پہنچدا ہے اللہ فرماتے نے میرے نفس نیک بندے آ گئے ہیں جی آ گئے ہیں فرمایا فادخلی فی بادی وادخلی جنتی جا جنت اندر چلا جا جا تیریاں ہورا انتظار کر دیاں تیریاں دلہنہ انتظار کر دیاں دنیا تے بڑے پردے کر لے عورتاں دیاں سن او پردہ نسی کر دیاں تو پردہ کر لیندہ سن دنیا تے برہنہ عجیب لباس اندر عورتاں دیاں سن انہاں نو ویکھ کے تو نظر چکا لیندہ سن تینوں شرم آندی سی انہاں نو نہیں سی آندی بڑیاں نظراں چکا لیاں بڑے پردے کر لے چل ہن جنت دی اندر ہورا تیرے انتظار اندر اور لڑکیاں تیرے انتظار اندر تیریاں دلہنہ تیرے انتظار اندر تو دنیا دا لنڈے دا مال سارا گندیاں زنانیاں جڑیاں میک اپ کر کے اپنے آپ نو فیشنیبل بنا کے نکن والیاں اے سارا لنڈے دا مال تو دنیا تے چھڑ کے آیا آ ہن تینوں ہورا دئیے تو کی حسن ویکھی آئے آ تینوں حسن اسی دئیے اللہ کیڑا حسن ہے فرمایا جا تیرے واسطے جنت اندر ایڈیاں سونیاں دلہنہ نے اگر ایک دلہن اپنا دوپٹہ زمین تے لہرا چھٹے اور یہ خوبصورتی دی وجہ تو پوری دنیا تے راتاں بھی روشن ہو جان اور دن بھی روشن ہو جان فادخلی فی عبادی وادخلی جنتی اے نفس مطمئنہ ہے جن دنیا تے اپنے آپ نو بچا کے رکھیا برائیاں تو آج رب کائنات نے حسن بھی دیتا آج رب کائنات نے انہوں حورا بھی دیتیاں آج رب کائنات نے انہوں دلہنہ بھی دیتیاں اے دنیا دیاں عورتاں جیسے ایک ایک زنانی تے ہزار ہزار بندے دی نظر فرمایا تینوں او دلہنہ دیاں گے کہ جنہاں نہ کسے جن نے ویکھیا ہوئے گا نہ کسے انسان نے ویکھیا ہوئے ایڈیاں پوتر دلہنہ ایڈیاں پوتر خوبصورت عورتاں کہ دے واسطے نفس مطمئنہ واسطے اللہ سانو اپنے نفس نو مطمئن بنام دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین آئندہ خطبہ جمعۃ المبارک مولانا امانت الرحمن اور عثمانی صاحب ارشاد فرمان آج انشاءاللہ جامع مسجد حسین اہل حدیث مانا والا فیصل آباد اندر پروگرام ہو رہا ہے چھوٹا مانا والا جڑا اتھے پروگرام مغرب تو بعد شروع ہوئے گا جس اندر حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب مولانا یوسف پسروری صاحب جناب قاری نوید الحسن صاحب مولانا احمد حسن ساجد صاحب اور میں بھی انشاءاللہ گفتگو کرانگا آج چھوٹے مانا والا دے اندر مغرب تو بعد پروگرام شروع ہوئے گا آج شیخ کالونی دے اندر نماز مغرب تو فوراً بعد انشاءاللہ درس قرآن ہوئے گا مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی انہاں دی مسجد دے اندر مغرب تو بعد انشاءاللہ میں درس دیاں گا مغرب تو فوراً بعد انشاءاللہ
آج شیخ کالونی کے اندر مولانا قاری عبدالحفیظ صاحب حافظہ اللہ تعالی دی مسجد کے اندر بھرپور طریقے نال تعامل کر لیا کرو. اللہ تم برکت دے، جزائے خیر دے، اور اللہ دنیا اور آخرت دیاں بھلائیاں تو نصیب فرمائے. یقیناً اللہ دے رستے دے اندر مال خرچ کرن نال مال اندر اضافہ ہوتا ہے اور آنے والیاں مصیبتاں پریشانیاں اللہ دور کردا ہے. اور بندے دا مال وہی ہے جڑا بندہ کھا لوے، پہن لوے یا اللہ دے رستے جو خرچ کر دے. اللہ سانو دی توفیق عطا فرمائے.